میں کیا بتاؤں گا تم کو مقام زینب کا، میں کیا بتاؤں گا تم کو مقام زینب کا، سدے پتر نے خوف توں آنکھ نہیں لگی، میں کیا سڑیا سہدے پتر دے خوف توں آنکھ نہیں لگی، بن دے قوم جب آدی گھد بدلے شامیاں سال مسلسل لگی آنکھ نہیں آن دے مادی، میں سمجھائی ملنا کہڑے ویلے دا من پہ پڑھنا جد دوجے واری علی دی شام تیار ہوئی عمر نینا ساد ٹیک تردیاں دیے کولا کیا سین کی تیاری والا میں شام پی وی آواز میں کلی نو رنڈے سا میں کمی نال گھنوان او پنڈیا لو جی ویلے سین آخیا میں کمی نال گھنوان بیبی دی آواز آدمی اما میری ایک مجبوری آئی آواز آدمی کیڑی مجبوری عمر بنین دے پاس دیکھ علی دی جی رو کیا دیے تے پتر دے خوف توں آنکھ نہیں لگدی او وچ من دے کام جفا دی کتے بدلے شامی سال مسلسل لگی آنکھ نہیں آنے مجبوری کیڑی مجبوری میں نہیں چاہتی میری نگری بچوں رلے میت عباس دی